ہر قسم کی حمد و ثنا بزرگی بڑائی کبریائی اللہ جل و علا واسطے آن گنت لا تعداد درود و سلام سید الانبیاء اشرف الانبیاء محبوب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی ہے۔ بے شمار ان گنت لا تعداد بے حد و حساب صلاۃ و سلام شبنم اور بارش دے قطرات نالوں زیادہ ریگستاناں دے صحراواں نالوں زیادہ ریت دے ذرات نالوں زیادہ پھلاں دیاں پتیاں دے نالوں زیادہ درختاں دے پتیاں دے نالوں زیادہ آسمان دے روشن ستاریاں دے نالوں زیادہ درود و سلام آقائے دو جہاں جناب محمد پاک ساری کائنات دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو اور میرے واجب الاحترام بزرگوں، عزت اور احترامات لائق معززات پردہ نشین اسلامی میری ماؤں بہنوں، اللہ پاک دے قرآن دے اندروں سورہ انفال دی ایک آیات کریمہ تلاوت کیتی ہے۔ اس آیت مقدسہ دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اپنے آخری پیغمبر لاڈلے نبی اور اپنے پیارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی تربیت یافتہ جماعت کا تذکرہ ارشاد فرمایا۔ گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر تسی غالباً 3-4 جمعہ دے اندر سیرت امہات المومنین محبوب پیغمبر دیاں بیویاں دی سیرت، مسلمانہ دی روحانی ماں دی سیرت بڑے اختصار دے نال بیان ہو چکی ہے۔ آج مالک دی توفیق دے نال آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر پیارے پیغمبر جناب محمد پاک ساری کائنات دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم دی تیار کیتی ہوئی جماعت کا تذکرہ کراں گا، کیونکہ پاکستان دے وچ بہت سارے ایسے لوگ بھی موجود نے جو صحابہ پاکاں نوں اشاریاں کنایاں دے اندر تنقید کرتے نے، تنقید کا نشانہ بناتے نے۔ اللہ پاک ہدایت نصیب فرمائے۔ وہ اپنی زندگی کا ایک مشن سمجھتے ہیں، وہ اس پیغمبر جناب محمد پاک دی پیاری جماعت دی اللہ اکبر اللہ عظمت اور شان بیان کراں گا، بلکہ اسی تے جگہ جگہ اس بات کا تذکرہ کرنے ہاں، محبوب پیغمبر دے پیارے یاراں دی مدح سرائی کرنے ہاں، انہاں دی تعریف کرنے ہاں۔ انہاں دی تعریف کرنا ساڈا ایمان ہے اور حق بندا ہے۔ جدو اللہ ذوالجلال نے جدوں تک توفیق دیتی، جدوں تک زندگی نے وفا کیتی، جدوں تک جسم میں جان رہی، منہ میں زبان چلتی رہی، انشاءاللہ مالک دی توفیق دے نال کریا کریا بستی بستی شہر شہر نگر نگر چوکاں بازاراں دے وچ ممبر و محراب دے اندر اصحاب پیغمبر دے تذکرے انشاءاللہ اسی کرتے رہاں گے۔ آمین کہہ دیو۔ آمین۔ اللہ اکبر اللہ۔ دنیا دی ایک مثال ہے کہ انسان دے اوتے صحبت دا تے مجلس دا اثر جڑا ہے بڑی جلدی ہوندا ہے۔ کوئی آدمی
شرابیاں دی مجلس دے وچ بہے گا تے وہ شرابی بن جائے گا، وہ انہاں دا اثر ہونا شروع ہو جائے گا۔ کوئی آدمی ہیروین پین والے دے کول بہے گا تے ہیروین پین والا بن جائے گا، انہاں دی صحبت دا اثر وہ ہو جائے گا۔ اللہ اکبر اللہ۔ کوئی آدمی چوراں دی مجلس دے وچ بہے گا، چوراں دا دوست بن جائے گا، چوری کی عادت پہ جائے گی۔ اللہ اکبر اللہ۔ ایسی حرکات اس کے اندر بھی پیدا ہو جائے گی۔ اور دوستو جڑا بندہ جھوٹیاں دے کول بہے گا نا، وہ جھوٹ بولن دا عادی بن جائے گا، انہاں ول ویکھ ویکھ کے انہاں دی صحبت دا رنگ چڑھ جائے گا، آہستہ آہستہ وہ بھی جھوٹا بن جائے گا۔ توجہ فرمانا، شیخ سعدی رحمت اللہ علیہ ایک حقائق بیان کرتے ہیں۔ اللہ اکبر اللہ۔ کہتے ہیں میں ایک باغ دے وچ گیا اور اتھوں باغ دے وچوں تھوڑی جی مٹی چک کے میں نک دے نال لائی سونگیا۔ اللہ اکبر اللہ۔ قریب سی کہ اس مٹی دے وچوں خوشبو آ رہی سی۔ میں تصورات کی دنیا دے وچ شیخ سعدی رحمت اللہ علیہ فرمانے نے میں مٹی دے کولوں سوال کر دیتا، میں مٹی نو سوال کرنا ہے آخر تیرا کی کمال ہے، تیرے وچوں خوشبو آ رہی ہے، کی وجہ ہے؟ شیخ سعدی رحمت اللہ علیہ حکایت بیان کرتے ہیں، کہتے ہیں اور مٹی نے زبان حال دے نال مینوں دسیا اے سعدی رحمت اللہ علیہ، کیا تینوں بات دی سمجھ نہیں آئی؟ میں کسی نالی دی گندی جگہ دی مٹی نہیں، میں کسی نالی وچ رہن والی مٹی نہیں، میں باغ دے پھلاں دے وچ رہن والی مٹی ہاں۔ سادی صاحب ہویا کی ہے؟ اللہ اکبر اللہ۔ اے پھلاں دے نال رہن والی مٹی ہاں، بات یہ ہے کہ ایک دن ایک پھل ڈگا ٹہنی تو ٹوٹیا ہے، ٹہنی دے نالوں جدا ہو کے زمین دے اوتے گریا ہے، وہ چند دن پھل جڑا ہے میں دے اوتے بیٹھا رہا، میں مٹی دے اوتے وہ پھل ڈگا رہا ہے تے او دی خوشبو دی وجہ تو شیخ صاحب میرے اندر اللہ پاک نے ایسے انداز دے نال خوشبو بھر دیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ وہ جڑا پھل ہے اور مٹی کہندی ہے او دا اثر میرے تے ہو گیا، 2-3 دن بعد اوتے پھل پیا رہا ہے۔ اور دوستو ایک پھل اے جناب مٹی دیاں چند کینکریاں دے اوتے 2-4 راتاں کٹ جائے تے جناب اپنی وہ خوشبو چھڑ جاتا ہے۔ اللہ اکبر اللہ۔ میں قربان جاواں، میں صدقے جاواں انہاں خوش نصیباں دے اوتے اور جنہاں نوں میرے کملی والے پیغمبر دی صحبت وچ میرے نبی دی مجلس دے وچ بہنا نصیب ہویا ہے، میرے نبی دے یار بن گئے، وفادار بن گئے، تے اللہ ذوالجلال نے اعلان کر دیتا ہے، اللہ پاک دے پیارے نبی پاک دے صحابہ کرام دا انشاءاللہ مالک دی توفیق دے نال تذکرہ کراں گا۔ اللہ اکبر اللہ۔ کلام مقدس دے اندر اللہ پاک نے فرمایا ہے انہاں خوش قسمت لوگاں دا تذکرہ اور جڑے میرے کملی والے دی صحبت دے رنگ دے وچ رنگے گئے، جنہاں نوں میرے محبوب دی صحبت دا رنگ چڑھ گیا ہے، اور انہاں خوش بختہ اور خوش بخت نفوس دا تذکرہ اللہ اکبر اللہ۔ اور جنہاں ہوتے کالی کمری والے دی مجلس دا رنگ چڑھ گیا سی نا، اور جنہاں نے اپنے شب و روز پیارے کمری والے جناب محمد پاک ساری کائنات دے سردار دی مجلس دے اندر گزار دیتے۔ بھائیوں میں بات عرض کر چکیا ماں، اگر کوئی آدمی بریاں دی مجلس دے وچ بہ گیا وہ برا بن جائے گا۔ اللہ اکبر اللہ۔ اگر کوئی اچھیاں دی مجلس دے وچ بہ گا وہ اچھا بن جائے گا۔ اللہ اکبر اللہ۔ بابا جی نے بڑی پیاری گل کیتی ہے اور لکھتے ہیں اور برے بندے دی صحبت یارو، اور برے بندے دی صحبت یارو، اور جویں دکان لوہاراں اب کپڑے لکھ پانے کونج کونج پئیے،
چنگا پین ہزار لوہار کو بیگا دے کپڑے لازمی سڑ جانے اللہ اکبر اللہ فرمانے نے چنگے بندے دی صحبت لوگو اور جمیں دکان اتاران سودا پاویں کوئی نہ لئیے آدھے بھلے آن ہزار اتر بیچن والے دے کول بیٹھ جو گے خوشبو ضرور آئے گی اللہ سب چنگیاں دے کول بیٹھ دی توفیق عطا فرمائے اور چنگی سوسائٹی دا اثر سانو حاصل کرن دی اللہ توفیق عطا فرمائے اللہ پاک نیکان دی مجلس دے بیان دی توفیق عطا فرمائے اللہ اکبر اللہ اے پیارے پیغمبر دے صحابہ اے سچے لوگ سن سچے مسلمان سن اللہ اکبر اللہ میرے بھائیو اور جنہ لوگاں نے میرے نبی علیہ السلام دی مجلس اختیار کی تھی انہاں لوگاں دے اُتے نبی دی صداقت دا رنگ چڑھ گیا ہے اور کسے اُتے جناب عدالت دا رنگ چڑھیا ہے اور کسے صحابہ دے اُتے سخاوت دا رنگ چڑھیا ہے حیدر قرار حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں اُتے بھی ولایت دا رنگ چڑھیا ہے اور کسے دی جناب عبادت تلاوت ریاضت ایسے رنگ چڑھے نے رب دے قرآن دیاں دن رات تلاوتاں کردے نے اور اللہ دیاں عبادتاں کردے نے اللہ اکبر اللہ اونا لوکاں نو اللہ ذوالجلال نے پھر اینیاں عظمتاں عطا فرمائیاں نے اینیاں شاناں عطا فرمائیاں نے توجہ میری طرف اللہ پاک فرماتے نے اولائکا رب دے قرآن والذرا غور کرو نا اللہ پاک فرماتے نے اولائکا کذبا فی قلوبہم الایمان فرمایا او لوگ جنہ لوگاں دے سینیاں دے اندر اللہ پاک فرماتے نے میں ایمان نو فٹ کر دیتا ہے انہاں دے سینیاں دے اندر اللہ فرماتے نے میں ایمان نو گھٹ گھٹ کے بھر دیتا ہے نا اس طرح فٹ نہیں کیتا بلکہ اللہ پاک فرماتے نے میں بڑے سونے طریقے دے نال فٹ کیتا ہے وازینہو ایمان دی خوبصورت جناب نقش نگاری کر کے اللہ اکبر اللہ اللہ پاک فرماتے نے میں انہاں نو سجا کے صحابہ دے سینیاں دے وچ فٹ کر دیتا توجہ فرمانا فرمایا وَقَارِهَا إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفَسُوقَ وَالْعِصْيَانَ توجہ فرمانا اللہ اکبر اللہ اللہ پاک فرمانے نے میں انہاں لوگاں دے واسطے گناہ نو اے فسق نو اے فجور نو دور کر دیتا ہے نا اور میرے بھائیو اس طرح محسوس ہوتا ہے اور جس طرح اے نمازی جڑا ہے اے نماز پڑھتا ہے نیت دے جنت نو تلاش کرتا ہے اللہ اکبر اللہ اور غازی جنت نو تلاش کرتا ہے اور تہجد گزار جڑا ہے محنت نال نماز تہجد ادا کرتا ہے او دی نیت دے او جنت نو تلاش کرتا ہے اللہ اکبر اللہ اور جڑا بندہ سخاوت کرتا ہے نا اے سخاوت کرنے والے اے بھی جنت نو تلاش کرتے نے اور بلکہ ہر نیکی کرنے والا انسان جناب تلاش کرتا ہے لبدا ہے تے اللہ دی جنت لبدا ہے اور لیکن جنت جیڑی ہے اے میرے صحابہ نو تلاش کر رہی توجہ فرمانا اے ہے سیرت صحابہ اے ہے مقام صحابہ اے ہے شان صحابہ ہر بندہ میں کی کردا ہے جنت تلاش کردا ہے نا اللہ اکبر اللہ لیکن اللہ پاک فرماندے نے اللہ اکبر اللہ اے میرے صحابہ نو جنت تلاش کردا پیا ہے نا اے ساری دنیا اے جنت دی راہ ویکھ دی ہے نا اور ساری دنیا اے جنت نو ترس رہی ہے نا اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر فرماندے نے لیکن جنت اللہ اکبر اللہ اے جنت دی راہ میرے پیغمبر دے اے صحابہ دے قدماں نو ترس رہیاں نے اے کیڑے ویلے میرے نبی دے یار جنت دے وچ جان اور میرے نبی دے نال وفاداریاں کرن والے اے جنت دے وچ جانا اے صحابہ دے اے قدماں نو اللہ دا جنت جیڑی ہے جناب ترس رہی ہے نا اینو معمولی ہستیاں نہ سمجھیا جے انہاں لوکاں نے اللہ اکبر اللہ عرش والے رحمان نے انہاں لوکاں دے نال پیار کیتا ہے نا اے صحابہ دے نال اور میرے کملی والے محبوب پیغمبر جناب محمد پاک ساری کائنات دے